جنن جو بھی درود پاک آندا ہے کوئی زبان خاموش نہ رہے باواز بلند پڑھو. اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی آل سیدنا و مولانا محمد و بارک وسلم و صلی علی. ادب سے بات کرتا ہوں حدود کے اندر, ادب سے بات کرتا ہوں, بڑا سارا ٹائم دینا ہوں, ادب سے بات کرتا ہوں حدود کے اندر. خدا کا سارا نظام ہے درود کے اندر, جب لب پہ آتا ہے نام صلی علی کا تو یہ دیوانے جھوم جاتے ہیں, کیونکہ حلال خون جو ہے وجود کے اندر. جب لب پہ آتا ہے نام صلی علی کا تو یہ دیوانے جھوم جاتے ہیں, کیونکہ حلال خون جو ہے وجود کے اندر درود قلب میں پیدا نکھار کرتا ہے. اگر تھوانوں بھی گل دی سمجھ آتی پی تو محبت نال بولو سبحان اللہ. درود قلب میں پیدا نکھار کرتا ہے, خزاں کو نازش بہار کرتا ہے. درود پڑھیے سرور دو عالم کی ذات اقدس پر, ارے یہ تو وہ کام ہے جو خود پروردگار کرتا ہے, ارے یہ تو وہ کام ہے جو خود پروردگار کرتا ہے. تے کیڑا پیارا نام محمد دا, کیڑا پیارا نام محمد دا, تے کیڑا سونا رب نے نا رکھیا. ودہا مکھڑا واللیل زلفاں, سانو رب دے پاک قرآن دسیا. تے جیندے آیا ہویا ہے جگ روشن, او کائنات دا ذرہ ذرہ ہسیا. میں کیوں نہ اس دے گیت گاواں, جیندے صدقے اکرم جگ وسیا. میں کیوں نہ اس دے گیت گاواں, جیندے صدقے اکرم جگ وسیا. بلا تاخیر دعوت خطاب حضرت علامہ مولانا پیر سید مرتضی شاہ صاحب, انہوں نے التماس کر ساں کہ اپنے نورانی وجدانی خطاب دینا تہارے سارے دلوں منور و معطر فرماسن, اور دو ترائے سنا خان ہیں وہ پیر اتوں بعد پڑھسن کیونکہ پیر انہوں کی جامنا ہے. بلا تاخیر دعوت خطاب حضرت علامہ مولانا الحاج پیر سید غلام مرتضی شاہ صاحب. السلام اعوذ باللہ من الشیطان الرجیم, بسم اللہ الرحمن الرحیم. الحمدللہ الذی نصطفى وسلام علی عباده الذی کفا والصلاة والسلام على سید الانبیاء والاولیاء دافع البلاء والوباء منبع الجود والسخاء الذي كان نبيا وآدم بين التين والماء محمد وعلى آله وأصحابه وأزواجه وأولياء أمته وعلماء ملته والشرفاء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا انا للہ و انا الیہ راجعون. صدق اللہ مولانا العظیم و صدق رسولہ النبی الکریم و نحن علی ذالک لمن الشاہدین والشاکرین. قال اللہ تبارک فی القرآن المجید فی شان حبیبہ مخبرا و آمرا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. درود شریف.
الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا شفيع المذنبين. نہایت ہی واجب الاحترام حضرات علماء ذل احتشام، نعت خوانان ذی وقار، سامعین محتشم، تہاڈے سامنے اللہ وحدہ لا شریک دے پاک کلام قرآن مجید فرقان حمید دے وچوں چند کلمات طیبات تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے، جس دے اندر اللہ وحدہ لا شریک نے ایک عظیم اعلان فرمایا. سبحان اللہ. اللہ کریم نے ارشاد فرمایا والا نبلو ونکم، اسا ضرور ضرور توانو آزمامنا. اگے اللہ تبارک و تعالی نے انواع آزمائش بیان فرمائیاں کہ کس کس چیز نال آزمامنا ہے، تو مالک حقیقی نے اعلان فرمایا کدی خوف دے کے آزمامنا ہے، کدی تواڈے وچوں پسندیدہ روح نوں تواڈے کولوں جدا کر کے آزمامنا ہے، کدی توانوں مال دا نقصان دے کے آزمامنا ہے، کدی توانوں پھلاں دا گھاٹا دے کے آزمامنا ہے. تو ہر طرح دے نال وکھرے وکھرے رنگ دے نال توانوں آزمامنا ہے. تے اگے فرمایا محبوب وبشر الصابرین، سبحان اللہ، جڑے لوگ انہ ساریاں آزمائشاں دے اتے صبر دا اظہار کرن، صبر دی انتہا کر دیویں، تو محبوب انہ لوگاں نوں میں رب دی طرفوں بشارت عطا فرما دے. سبحان اللہ سبحان اللہ. رب تعالی دی ذات اقدس نے اگے صبر کرن والیاں دی علامت بیان فرمائی کہ اجر ویکھ کے ہر بندے دا دعویٰ ہو سی کہ میں بھی صبر والا ہاس، میں بھی صبر والا ہاس، تے رب نے فرمایا نہیں، صبر والے کون حسن؟ الذین اذا اصابتہم مصیبہ، صبر والے او لوگ ہن جدوں بھی انہانوں کوئی مصیبت پہنچے، کوئی تکلیف پہنچے، پھر او واہ ویلا نہیں کر دے، پھر رام رولا نہیں پان دے، اللہ پاک دا شکریہ ادا کر دیں کہ مولا اے نعمت دتی ہوئی بھی تیری ہائی، لائے بھی تو آپ لئیے، تیری ذات دا پہلے بھی احسان ہائی، مولا تیری ذات دا ہن بھی احسان ہے. او بندے اس زبان دے نال شکریہ ادا کر سن تے جملہ کیا بول سن، انا للہ و انا الیہ راجعون، مولا اے صرف ایو بچہ نہیں، اساں بھی تیرے ہیں، اساں بھی تے ادھر لوٹ کے آون والے ہیں، اے ہر شے ساڈی تے ادھر لوٹ کے آون والی ہے، بس تیری رضا مطلوب ہے، تو راضی ہو جا، چاہے اسے بچے تے راضی ہو جا، چاہے خاندان دے ہور افراد تے راضی ہو جا، چاہے میری اپنی جان تے راضی ہو جا، میرے مال و متاع تے راضی ہو جا، مولا ساری کائنات تینوں راضی رکھنا چاہ رہی ہے، میں بھی تیرا بندہ ہاں، میں بھی تینوں راضی رکھنا چاہ رہی ہاں، میں تے انتظار اچ ہاں، کدو تیرا پیغام آوے تے میں لبیک آہ کے مولا تیری بارگاہ چ حاضر ہو جان والا. سبحان اللہ سلامت ہو جی. قرآن مجید فرقان حمید اور کتب احادیث صبر کرن والیاں دے اتے بیانات دے نال بھریاں پئیاں. قرآن مجید فرقان حمید دے اندر اللہ وحدہ لا شریک نے سیدنا خضر علیہ السلام دے ہتھیں جس کافر بچے دی گردن مروڑائی تے مرایا، واقعہ بہت تفصیل والا ہے، وقت دے دامن وچ گنجائش نہیں کہ اس نوں صرف آیات دے ترجمے دے حوالے نال بھی ذکر کر دیواں، لیکن اتنا ایک ذہن وچ بٹھاؤ، جدو موسیٰ علیہ السلام نے خضر علیہ السلام دے اکٹھے سفر کیتا، موسیٰ علیہ السلام دے کولوں ظاہر دے تقاضیاں دے خلاف ترائے کم سرزد ہوئے، اونا دے وچوں ہکے بھی آئی، آپ نے گلی وچ کھیڑ دو یا بال ویکھیا، اونوں نفیہ گردن مروڑی تے پاسے سٹ چھوڑیا، ہن ظاہر دے اعتبار نال ایک قتل دا کم سرزد ہویا. پھر اللہ دے نبی موسیٰ علیہ السلام جیسی جلیل القدر ذات تے ایسے کام نو ویکھ کے خاموش رہ ونیا، موسیٰ علیہ السلام کول خاموش نہ رہی آیا، موسیٰ علیہ السلام نے اعتراض کر دیتا،
سیدنا خضر علیہ السلام نے جواب دے وے صفائی ذکر کر دیتی کہ اے بچہ ہا کافر والدین ہان مومن این ممکن ہے کہ کل اس دی محبت اچ آ کے والدین اپنے دین تو ہاتھ دھو بے میں نہ میں پہلے یہ کام مکا چھوڑیا ہے تاکہ نہ رہے بانس نہ بجے بانسری نہ بال رویت نہ والدین کافر ہومین انہ والدین نے اس بچے دے اتے جڑا صبر کیتا اصل مقصود ہو بیان کرنا ہے آقا کریم علیہ السلام دی ذات اقدس نے ارشاد فرمایا کہ او موسیٰ علیہ السلام دے زمانے دے افراد جنہ دے بچے نو سیدنا خضر علیہ السلام نے قتل کیتا تے اس قتل تے کیتا انہوں نے صبر دا اظہار پھر اللہ نے اجر کی ہو جیا دیتا سبحان اللہ سبحان اللہ کیا اللہ پاک نے اس بیٹے دے بدلے ایک بیٹی عطا فرمائی سبحان اللہ سبحان اللہ جس بیٹی دے بطن دے وچوں یعنی یکے بعد دیگرے آمن علیہ نسلان دے وچوں دا نبیاں نے جنم لیا سبحان اللہ سبحان اللہ بیٹا انہ دا ظاہر دے اعتبار نال ایک انہ گلو جدا ہو گیا لیکن اللہ پاک نے بیٹی ایسی عطا فرمائی جیڑی دا نبیاں دی ماں تے نانی بنی تے انہا صبر کرن والے انو دا نبیاں دا نانا تے نانی بنا چھوڑیا اور دسا چھوڑیا میری رضا دے سامنے سر تو سچا جھکایا ہے میں اللہ نے تو انو اجر کی اور یہ دیتا ہے کہ نبیاں دو بھی تو انی اولاد دے میں شامل فرما چھوڑیا ہے بخاری شریف دی حدیث پاک محبوب کریم علیہ السلام دی ذات اقدس دے غلام سیدنا حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ سامان تجارت دی غرض نال مدینہ طیبہ تو کم و بیش کو 6 مہینے واسطے سفر تے گئے چونکہ پرانے دور اچ کافلے جاندے آندے انہیں ہاں 6-6 مہینے سفر تے لگ وین دے ہاں گھر دے اندر ضروریات زندگی دے سارا سامان لے کے دے کے گئے گھر دے وچ ہکو اکلوتا تے معصوم بیٹا ہے اس نو بھی چھوڑ گئے اتفاق ایسا مہینہ 2 مہینے گزرے اے بچہ بیمار ہو گیا بچے دی والدہ سیدہ ام سلیم رضی اللہ تعالی عنہ نے تیمارداری کیتی علاج معالجہ کیتا لیکن مالک نو منظور کچھ ہو رہا ہے حسن اتفاق جس دن انہ دے والد یعنی سیدنا حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ دی واپسی ہے اسے دن رب اکبر نے اس بچے دی جان قبض فرما لے باپ گھارے چامنا ہے کافلے آلیاں مدینے لوٹنا ہے گھارے چھ بچہ فوت ہو گیا قربان جاوی سیدہ ام سلیم دے صبر تو بھی انہ نے بھی کہے کیتا بچے دی میت نو گھارے چھ دوسرے کمرے چھ رکھیا اتے چادر تان چھوڑی گھارے چھ کوئی واہ ویلہ نہیں کوئی رام رولہ تے شور شرابہ نہیں امن تے سکون نال بیٹھیاں خامے دی آمن دی انتظار کر دیئے تاکہ گھر دا مالک آوے تے آ کے بچے دے غسل کفن دا انتظام کرے کافلے نو آندھیاں ذرا لیٹ ہو گئی رات دے کسی وقت تے کافلہ پہنچیا خامد نے چونکہ 6 مہینے دے سفر بعد گھارے چایا گھارے چ حقوق زوجیت ادا کیتے سویر ویلے اسی وقت غسل کیتا فجر دی نماز تے جد اٹھ کے جان لگا نا اس مائی نے خامد دے دامنی چو پکڑیا آنکھیں لگی میرے سر دا تاج ذرا اے دس اگر کسے دی امانت تیرے گھارے چووے او میرے قبضے چاہی تے مالک آج آوے آکے اپنی امانت دا مطالبہ کرے ذرا تو دس او امانت اس مالک نو اگر میں سپرد کر دے ماں کوئی تینوں اعتراض ہے انہاں کیا نہیں صاحب مال آ گیا اس مالک نے آ کے اپنی امانت منگ لے تو دے چھڑی تا میں نو کیڑا اعتراض ہے اس ویلے دسنا کیتا پھر میرے سر دے تاج
جڑا تیرا تے میرا ہکو ہکو بیٹا ہے، کل شام دے وقت رب دی ذات نے اپنی امانت واپس لے لی ہے۔ اے نال دے کمرے چ موجود ہے، نماز بھی پڑھ تے بچے دے غسل کفن دا اہتمام بھی کر، اور بچے دے جنازے دا اعلان بھی کروا، اور بچے دا جنازہ پڑھا کے اس دے دفن دا اہتمام بھی کرن والا ہو۔ حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے، بیوی دی گل سن کے میرے پیرا تلو زمین نکل گئی، فوراً دل وچ خیال پیدا ہویا گھر وچ بیٹے دی میت تے میں رات نو حقوق زوجیت ادا کیتے، کدے میں کسے عذاب خداوندی دا قہر خداوندی دا مرتکب تے نہیں ہو گیا؟ آقا کریم علیہ السلام دے پیچھے نماز ادا کیتی، آقا دے کول پچھیا، آقا فرماؤ میرا بیٹا کل شام نو فوت ہو گیا ہے، میری بیوی نے اطلاع نہیں دیتی، میرے کول فعل سرزد ہو گیا ہے، کیا ادھے اتنے میرے ذمے کوئی جرم ہے؟ تے اس ویلے تواڈے تے میرے سونے لجپال نبی نے فرمایا، میرا غلام اے بشارت دے لائق ہے، تو بھی اور تیری بیوی بھی اے بچہ تے رب تیرے کولو لے لیا ہے، اس حق دے بدلے رب تیری نسل وچ داکڑیل جوان پیدا کرسی جڑے سارے دے سارے دین اسلام دی سر بلندی دی خاطر میدان جہاد دے اندر شہادت دی موت پاون والے ہیں۔ سبحان اللہ سبحان اللہ، کیا بات! علامہ عینی اور دیگر شارحین حدیث اس حدیث پاک دے تحت فرماندے نے، آقا دی دتیو یہ خبر پھر رائگاں نہ گئی، حقیقتاً اس دے وچوں دا بیٹے پیدا ہوئے تے سارے دے سارے دین اسلام دی خاطر اپنی جان دا نذرانہ دے چکے۔ تو میرے بھائیو یاد رکھ لو، اگر ہک وی جدا ہو جاوے بندہ صبر دا اظہار چ کرے، رب تعالی ہک دے بدلے بھی دا عطا فرماندا ہے۔ اسی ظاہر زمانے دا تقاضا ہے، سارے بندے ذرا فصل کھیتی باڑی نال رکھن تعلق رکھن والے ہو، ہک چھمائی دی فصل مری جاوے رب دی غیرت گوارا کر دی ہے کہ دوئی چھمائی بھی سانو بکھا رکھے؟ مالک تے وکھار ہی ہے کہ میرا بندہ اے چار ٹکیاں دے دانے میں تیرے نہیں پیا رکھدا، میں او دوہرے کر کے تینوں واپس لوٹا رہی ہاں، تے جے تو اپنے حسین و جمیل بچے تے میں اللہ دی رضا دی خاطر خاموشی تے اختیار کرے، میں پھر تینوں کیویں محروم رکھا؟ میں اسے ہکے دے بدلے ہزارہ کر کے تینوں واپس لوٹان والا ہوں۔ سبحان اللہ سبحان اللہ، بے شک وقت دے دامن وچ گنجائش نہیں۔ اہل تصوف نے بڑیاں سونیاں سونیاں مثالاں اس صبر دے اتے پیش کی دیا۔ محبوب مکرم شفیع معظم صلی اللہ علیہ وآلہ وسلم دے اپنے لخت جگر سیدنا حضرت ابراہیم رضی اللہ تعالیٰ عنہ دا وصال با کمال ہویا۔ ہن آقا کریم علیہ الصلوۃ والسلام دا طرز عمل کیا ہے؟ اکھائیں چوں آنسواں دیاں ندیاں جاری، لیکن زبان دے اتے اللہ دے شکریے بیٹھے ادا کر دے، اور اپنے صاحبزادے نو مخاطب ہو کے فرما رہے ہیں، اے ابراہیم تیری جدائی وچ ساڈا دل بڑا مغموم ہے، لیکن زبان دے اتے پھر بھی اللہ دا شکریہ ادا کرن والے ہیں۔ تو اہل تصوف نے بڑی سونی مثال ذکر کی تھی، مثالاں تے بہت زیادہ ہیں، صرف آخری گل عرض کرنی چاہ رہی ہیں۔ اہل تصوف فرماندے نے کہ انسان صرف اپنی فصلاں دی کاشت تے اگر غور چا کرے، چار مہینے پہلے اسی گندم دی بجائی کیتی ہے، اپنے ایمان نال سوچ کے دسو، گھر جڑی بنی ہوئی کلوٹیاں چ پئی ہوئی کنک اٹھا کے کیاریاں چ کھلار کے اتو مٹی پا کے، یہ کوئی زہری عقل دا تقاضا ہے؟ گھر چ دانے بنے جڑے پین او چاہ کے زمین چ کھلار کے مڑ اسے تے گزارا نہیں چلیا، ہل چلا کے اتو انو کاج بھی چھوڑی آئے، تے امید مڑ لئی بیٹھے ہیں جو رب ہک ہک کے دانے دے بدلے ہزار ہزار دانہ دے سی۔ ہن زہری عقل دا تا تقاضے دے خلاف ہے نا، زہری عقل تے ایو چاہندا ہے بھئی جیڑا ہاتھے چے اونوں تے قابو کرو۔ علماء تصوف فرماندے نے کہ اللہ دا بندہ ذرا ویکھ رب تعالی دی قدرت، او مالک تینوں اسے فصل دی بجائی تے وکھا رہی ہے، تیرے عقل دا تقاضا تے ہی کہ تو بہترین گندم اٹھا کے
کیارے چ کاشت کر چھوڑی جس رب دی امید تے جس رب دی آس تے جس رب دے بھروسے تے تو ایک ایک دانا زمین چ کھلار کے اتے مٹی پا کے ہٹ آیا ہے رب تیرا او دانا ضائع نہیں کیتا تو اس رب دی آس تے جے جوان بچے تے مٹی پا کے ہٹا میں رب او بچہ بھی ضائع نہیں کرن والا مالک ایک دے بدلے لکھاں تینو لوٹا دے من والا ہے شرط اتنی ہے جو اپنے مالک دے تے آسرا تے امید تے پوری رکھن والا سبحان اللہ کیا بات سبحان تو میرے بھائیو وقت دے دامن اچ گنجائش نہیں چونکہ میں اگاں وی سفر کرنا ہے اللہ کریم دے حضور التجا ہے کہ مالک حقیقی لواحقین نو صبر جمیل جزائے جزیل عطا فرماوے اللہ پاک اس نوجوان بچے دا صحیح اور بہترین نعم البدل عطا فرماوے والدین دی اکھاں دی ٹھنڈک دا ذریعہ بھی بنے اور آقا کریم علیہ الصلوۃ والسلام دی غلامی اور تابعداری دا سبب بھی بنے وآخر دعوانا الحمدللہ رب العالمین